اخبارا گھوڑا رو اخبارا دے میں گھوڑا رو کے میں مڑ کے ویکھیا دادا دی فضا چتے وال کھلے وے ماتم کردے آں اخبارا دے اماں میں ماواں نوں ملایا اماں میں بہناں نوں ملایا اماں میں ساریاں نوں ملایا ہن کن ملنا ہے سائنا دی اے گل دسن پچھن دوبار ہے تو سر چھٹا میں تلا دا لڑ چھڈیا پتہ نہیں کتنا ماتا مونا ہے اکبر آدھا ہے میری آنکھا نہ ہوگنا گڑے ویلے ڈاڈی لڑ خیمے دا چایا تا میرا بٹھڑا پھرا سجا علی اکبر گھوڑے کو لتھا ہے حسین آدھر مو کھول علی اکبر مو کھلے ہے شبیر اپنی پاک زبان علی اکبر دے مو ایج رکھی ہے مات منال گل ہے تڑپ پہ ہٹیا ہے بابا میرا آخری سلام سیدہ دے کوئی گل تڑن سیا مو پچھا کیوں گی تے تڑپ کے آدھے بابا تواڈی زبان میرے نالوں ہی خوش ہے میں دارین قربان کر دے ماں علی اکبر دا گھوڑا میدان چاہے دور دور تائیں آواز آویا اللہ اکبر سیادہ درمان اج پانی ہوویا ہائے کرن والے علی اکبر دا لانا پیا پڑدا سونی جنگ ودا کردا ہے قاتل جھاڑیاں نال بہ گئے حسین اکلان دین وعد ہے جڑا اکبر دا گھوڑا تیرے کولوں آوے کسے بہانے دھیان رکھا میں علی اکبر ویو دیا پھڑ مارنا ہے مارشل تائیں نہ پیور پھلسے نہ مارو میری ماتمی نال گل اکلان دیا دے اکبر زینب دے خیمے ماگ لگ گئی ماتم دا پرسا اکبر مڑیا ہے حسین ہاوے جنیزہ سر تے ماتم دا پرسا اکبر گھوڑے تو چھڑیا ہے حسین تے بھی وچ چھڑیا ہے قاتل نچدا ہا تے او رو رو کے ادا کہہ دکھا ہوئے میرے اکبر نو مسجد اقصا دنیا دے اولاد دیا دردان دا او ماتمیو ان سطر کان پورا بند پڑیا ہے قاتل مار دیا حسین دا کچھ رحم کرو مرحبا مرحبا کوئی جھولی خالی نہ ویسی میں صدر کو جاواں حسین پندرہ قدمہ دے فاصلے دے اکبر آدھے بابا جلدیا پرچی کھا گئی ہے
سیادا دے نور مک گیا مینوں نظر کچھ نہیں پیاندا اکبرا میں ٹردا تیرے قاتل مار دے اکبرا دے کوئی تجویر پیش کرو سیادا دے مینوں بابا بابا کر کے بلا میں تیری آواز سے ٹردا پتہ نہیں کون کتنا ماتم کرے اکبر پہلی حقل ماری ہے میرا پترا مویا بابا حسین ریت حق مار کے آبے کتھے لکھے مرحبا مرحبا حقیل جی بڑھ دے ماتمیو اوے میں صدق ہو جاوا حسین علی اکبر دا سچایا جانوں تے رکھیا پتر دے منہ تو تھوڑ چھتی ہے اجے پیو پتر گل پہ کر دیا این ایک شتر سوار ہے کریم آ کے دے السلام علیک یا ایو المظلوم او دنیا دے ظلم دا نشانا نال رکھا دا ہے تو حسین ہے سیدا دے میں حسینا آ دے تو حسین ہے میں صغرا دا قاصدا سیدہ دے میں کھولو گو حسین